چو سحر تفریق دی علامات چو اے چوتھی علامت پنجویں حضرات رہن بات غور کر دے لایا جے مثلا بیوی کر دے اندر خامد بار چنگا پلائے کوئی طبیعت پریشانی نہیں جو ہی گھر آیا بیوی نو ویکھ دائے کٹر محسوس ہوندی ہے پریشان ہے جب دل نہیں کر دیا کر رہے نو بار دوڑ جاواں اسی طرح بیوی سارا دن گھر اندر سکون ہے جو ہی خامد آیا اس ویلے پریشان تے کٹن محسوس ہو رہی ہے حضرات تن بات غور کرے آجے چھویں نمبر تے اے بھی علامت ہے کہ دعانو خواب ڈراؤنے آن گے صرف کلے میاں بیوی دی بات نہیں ہو رہی ہے جنہ دے درمیان بھی جدائی تے تفریق دا جادو کیتا جائے انہاں دیاں کیفیتانے حضرات ان ایدہ علاج کی کرنے سب تو پہلے علاج را سنیا جے جادو ہون تو پہلے